تیری عقل کا پھیر ہے، تو شیطان کی لومڑی وہ خدا کا شیر ہے۔ جب علی نے اس کو مار گرایا تو کہنے لگا ایسی شکست فاش مجھ کو آج پہلی بار ہے، دل یہ کہتا ہے کہ تو ہی حیدر کرار ہے۔ نادان مرحب تھا قسمت کا ہارا، ایک آن میں اس کو حیدر نے مارا، ایک آن میں اس کو حیدر نے مارا، فتح کر کے خیبر کو دکھلا گئے ہیں، علی آ گئے ہیں، ولی آ گئے ہیں، دو عالم پہ ابر کرم چھا گئے ہیں، علی آ گئے ہیں، ولی مولا علی مولا مشکل کشا ہے، شان ایسی دیکھو کہ شیر خدا ہے، شان ایسی دیکھو کہ شیر خدا ہے، ہمیں مرتضی رب سے بخشوا گئے ہیں، علی آ گئے ہیں، ولی آ گئے ہیں، دو عالم پہ ابر کرم چھا گئے ہیں، علی آ گئے ہیں، ولی۔ بعد از حمد و صلات ناظرین و سامعین و حاضرین، ایام دی مناسبت دے نال مشکل کشا حاجت روا اسد اللہ شیر خدا قرار قلب مصطفیٰ زوج زہرا کعبے دے گوہر ولیاں دے افسر زہرا دے شوہر حضرت جناب امیر المؤمنین قائد الغر المحجلین امام المتقین صاحب لواء جناب علی المرتضی کرم اللہ تعالی وجہہ الکریم علیہ السلام ورضی اللہ تعالی عنہ، آپ دی پاکیزہ بارگاہ دے اندر عقیدتاں دا خراج محبتاں دی سوغات پیش کرنے دے واسطے تسی اور میں مل بیٹھے، اللہ سب دی حاضری قبول فرمائے۔ دور دراز تو دیگر شہراں دے وچوں جنہیں سنگی تشریف لے آئے اور لے آ رہے نے، اللہ سارے دا ایک ایک سانس اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ خطاب تو پہلے سبھی آباب نو ایڈوانس جناب علی المرتضی دی میلاد دی عید مبارک ہوئے، جشن میلاد مرتضی مبارک ہوئے، سب آکھو خیر مبارک۔ گرامی مرتبت اس عظیم الشان موقع دے اتے اج جڑی گفتگو کرن دا ارادہ رکھنا او دا عنوان ہے حضرت علی المرتضی رضی اللہ عنہ آپ دی کرامات۔ سبحان اللہ۔ موضوع پسند ہے تو اچھی بولو سبحان اللہ۔ جناب شیر خدا دی کرامات۔ ویسے بحمد تعالی اتنا کو اللہ نے مینوں مواد عطا فرما دیتا ہے کہ میں کثیر جمعے اس عنوان نو لے کے چل سکنا۔ سو اج جنی اللہ تعالیٰ نو منظوری ہوئی پیش کراں گا۔ جناب علی المرتضی رضی اللہ عنہ آپ دی ذات بابرکات خود کرامت ہے۔ آپ دا دنیا دوتے تشریف لے آنا بھی کرامت ہے۔ اگر دیکھا جائے
تے ماں دے مبارک شکم دے اندر تشریف لیانا بھی کرامت ہے. اگر اے دے تو اگے اے دے تمہیں پہلا عالم ارواح دی طرف غور کریے. حضور فرماتے ہیں کہ میں تے علی اکو نور دے وچوں پیدا کیتے گئے. اے بھی کرامت ہے. ہر وہ چیز اسلام دے دائرے وچ رہ کے کسے نو عزت دے وے، اس عزت والی چیز نو، عزت والے واقعے نو، عزت والے معاملے نو شرع دے اندر کرامت آکھیا جاتا ہے. ٹھیک ہے. ہن ایسا غور کرنا ہے کہ جناب علی المرتضیٰ نو اللہ نے کیڑی کیڑی کرامت، کیڑی کیڑی عزت عطا فرمائی. جناب علی المرتضیٰ آپ وہ ہستی کہ صغر سینی دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نبوت تسلیم کی تھی اور نبی پاک دی نبوت دی حفاظت بھی کی تھی. یہ بھی کرامت ہے. جناب علی المرتضیٰ نے بچیاں وچوں سب تو پہلا نماز پڑھی. یہ بھی آپ دی کرامت ہے. اسلام دے دائرے وچ داخل ہو کے بچیاں وچوں سب تو پہلا مصطفیٰ دے نال مصطفیٰ دی انگلی پکڑ کے خانے کعبے دا طواف کیتا. یہ بھی علی دی کرامت ہے. پھر جوان ہو گئے. رسول اللہ نے اپنی لخت جگر فاطمہ تو بدعت منی، اپنیاں بیٹیاں وچوں محبوب ترین بیٹی علی المرتضیٰ دے نکاح وچ دیتی. اے بھی آپ دی کرامت ہے. اور جناب زہرا او نے عبادت وچ مصروف ہوندیاں سن، خود چکی چلاندیاں سن، گاڑے پاندیاں سن، دانے پاندیاں سن، لیکن آپ دے معمولات دے اندر جدوں حرج ہوندا سی، یعنی چکی چلانی بھی ضروری ہوندی سی، تے ادھر آپ دا معمول نوافل دا، بندگی خدا دا، آپ جدوں اللہ دی بندگی کرن واسطے کھڑیاں ہوندیاں سن، اللہ تعالیٰ حوران جنت نو بھیج دیندا سی، جاؤ فاطمہ میری عبادت کر دی ہے پئی، جا کے تسی چکی چلاؤ. ہن ذرا غور کرنا، اے آپ دی زوجہ محترمہ نے. ہن ذرا غور کرنا، زوجہ دے زوج شوہر جناب علی المرتضیٰ وال اس گل روایت کیتا ہے حضرت جندب بن جنادہ یا جندب بن جنادہ، حضرت ابو ذر غفاری رضی اللہ عنہ، جید صحابی رسول. آپ فرماتے ہیں کہ رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک مرتبہ میں حکم فرمایا، اے ابو ذر جاؤ میرے ویر علی نو میرے کول لے کے آؤ. میرا گمان ہے، ویسے اس گل دے اندر، اس واقعے یا حدیث دے اندر ایک گل لکھی نہیں، میرا ایک گمان ہے، آثار دس دینے، حالات و واقعات، ماحول دس دے کہ اے جناب زہرا دے نال شادی تو پہلے دی گل ہے، جناب زہرا نال نکاح تو پہلے دی بات ہے. کی بات ہے؟ ابو ذر غفاری فرماتے ہیں کہ نبی پاک نے فرمایا کہ جاؤ علی نو لے کے آؤ. جناب ابو ذر فرماتے ہیں کہ میں رسول خدا دے حکم دے مطابق جناب علی دے بوئے تے آیا. جدو آیا دروازہ کھٹکھٹایا تے جناب علی دی طرف جواب نہ آیا. دروازہ ویسے کھلیا سی، محسوس کیتا کہ گھر دے اندر کوئی فرد ہے. تھوڑی جی ایک کو مٹھی کرے، گھر دے اندر فرد ہے مگر جواب نہ پایا. ابو ذر غفاری فرماتے ہیں میں پھر اندر داخل ہو گیا. جدو داخل ہویا اندر، فرماتے ہیں میں ویکھیا کہ جناب علی مصلی تے کھڑے ہو کے اللہ دی عبادت وچ مصروف نے، مصلی تے کھلو کے اللہ دی بندگی کر دینے پہ. فرماتے ہیں ہن سلام پھرنا سی تے پھر بھی پیغام پیش کرنا سی کہ رسول اللہ تو یاد فرما رہے ہیں. ابو ذر فرماتے ہیں کہ میں سلام دا انتظار کرن لگ پیا. بس اس انتظار دے اندر میری نگاہ اٹھی، میری اکھاں نے ویکھیا کہ جناب علی دے گھر چکی چل دی ہے پئی. اوڑی سبحان اللہ.
اور مٹھا سبحان اللہ او 2-3 جمعہ والا کوٹا آج پورا آپا کرنا ہے اچھی بولو سبحان اللہ چکی چل دی ہے پئی چلان والے نظر نہیں ہوتے پہ جناب ابو ذر فرماتے ہیں کہ میں حیران و ششدر تے اندرونی طور تے بڑا خوش میں جناب علی نو پیغام پیش کیتا تے اونا تو پہلا رسول اللہ دی بارگاہ وچ حاضر خدمت ہو گیا حضرت جناب ابو ذر غفاری فرماتے ہیں میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ حاضر خدمت آیا نبی علیہ السلام نے فرمایا ابو ذر پیغام دے آئے ہو علی آ رہے نے یا نہیں آ رہے عرض کردے نے سونے یقیناً میرے پیچھے لگے آدھے نے میں جان بوجھ کے انہاں نالوں تیز قدم چل کے حاضر ہویا وا میں جان بوجھ کے تیز قدمی اختیار کی تھی تیز رفتاری دے نال آیا نبی پاک نے فرمایا تیرا حق بندا سی تو علی دے پیچھے پیچھے چل گیا دا علی دے نال نال آندا تو کیوں آ گیا ابو ذر غفاری عرض کردے نے سوڑیا میں جدو پہنچیا علی نماز پڑھدے سن پہ اللہ دی عبادت وچ مصروف سن سوڑیا انہوں نے نماز مکمل کرنی سی دے پھر میں انہوں نے پیغام پیش کرنا سی ہاں ابو ذر ایسے طرح ہے سونے میں ایک عجیب منظر ویکھیا ہے علی نماز پڑھدے سن پہ علی دی چکی چلدی سی پئی چلان والے نظر نہیں سنے آدھے چلان والے نظر نہیں سنے آدھے پہ سونے میں جیوے سلام پھر ہے میں علی نو تواڈا پیغام پیش کیتا ہے پیغام پیش کر کے انہاں تو پہلا تواڈے کول حاضر خدمت آئے کہ سوڑیا میں پوچھنا چاہتا مینوں ارشاد فرمایا جائے کون نے جڑے چکی تے چلا دینے پہ مگر نظر نہیں آنے پہ مخبر صادق علیہ السلام نے فرمایا ابو ذر حیران اور دلاڑ نہیں میرا علی اللہ دا دوست ہے میرا علی اللہ دا عبادت گزار بندہ ہے یہ دی عبادت اللہ دی بارگاہ دی اندر بڑی مقبول ہے علی اللہ دی عبادت وچ مصروف سی علی نو آٹے دی بھی ضرورت سی علی نے پھر عبادت کر کے چکی پیشنی سی اللہ نے فرشتیاں نو حکم دیتا ہے او میرے فرشتیاں علی میرے کام وچ مصروف ہے علی میری عبادت وچ مصروف ہے اور علی نو اسا مزید تھکانا نہیں اسا علی نو مزید کم نہیں لینا علی نو روٹی دی ضرورت ہے عبادت تو بعد نے چکی چلانی ہے اے میری عبادت کردا رہے عبادت مکن تو پہلا پہلا تسی جا کے علی دی چکی دے وچ دانے ڈال کے جا کے آٹا بناو تاکہ علی نو کوئی دقت پیش نہ آوے ابو ذر غفاری او جڑی ہستیاں تینوں نظر نہیں سڑاؤندیاں پیاں جڑی مخلوق تینوں نظر نہیں سی پیاندی جڑے چکی چلا دے سن پہ او کوئی غور نہیں اللہ دے نوری فرشتے نے اللہ دے نوری فرشتے میرے علی دی حاضری واسطے میرے علی دی خدمت واسطے حاضر ہوئے نے میرے علی دی خدمت واسطے اللہ دے فرشتے حاضر ہوئے نے اللہ دے فرشتے حاضر ہوئے نے حضرات گرامی قدر کتنی عظیم الشان جناب مولا علی المرتضی دی کرامت ہے کہ جناب علی ہاتھ بھی نہیں لگا دے اللہ دے فرشتے خدمت کرن واسطے حاضر خدمت آتے چکی چلاون لگ پیندے پھر اسی کیوں نہ آکھیے سراپا کرامت مولا علی ہے سراپا کرامت مولا کھل گئے نے سارے دے چہرے اللہ تعالیٰ اینا چہرے نو ہستیاں وستیاں رکھے ہر ایک چہرے دی زیارت کرن کا طلبگار آتے کرن لگا مل کے سارے والا سراپا کرامت
سراپا کرامت عطا کی علامت مالا. ایک اور گل سن لو. دیا لاکھ بھی اسد اللہ کا مصطفیٰ نے، دیا لاکھ بھی اسد اللہ کا مصطفیٰ نے. بقائے شجاعت مولا علی ہے، بقائے شجاعت مولا علی ہے. سراپا کرامت مولا علی ہے. یہ بھی کہہ سکتے ہیں سراپا شرافت مولا علی ہے. حضرات گرامی قدر کون علی المرتضی؟ او علی المرتضی حضرت جناب اسماء بنت عمیس رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے نبی پاک سرکار دو عالم خیبر فتح فرما کے واپس مدینے تشریف لیا دینے پہ دوران سفر سبہا بستی آ گئی، سبہا پنڈ آ گیا. کیڑا پنڈ؟ سبہا. شوکت بھائی، سبہا بستی آ کے نبی پاک نے فرمایا تھوڑی دیر آرام کر لویے، تھوڑی دیر سستا لویے، آرام کر لویے. جناب اسماء بنت عمیس فرما دیاں نے ہیں ادھر نبی پاک دے صحابہ بھی آرام دے واسطے کچاوے نیچے رکھ لے، اونٹاں نو سواریاں نو بٹھا لیا. نبی پاک نے فرمایا عصر دی نماز ادا کر لو. علی المرتضیٰ دے ذمے کوئی کم سی تے علی او کم کرن وچ مصروف ہو گئے. لشکر دے اندر بڑے کم ہوندے نے، پانی پلاون دے کم، مرم پٹی کرن دے کم، نائیاں والا کم، موچیاں والا کم، طبیب والا کم، ڈھیر کم ہوندے نے. روٹی پکاون دا کم، آٹا گنن دا کم، اگ بالن دا کم، بالن اس طرح صحابہ نے ڈیوٹیاں تقسیم کیتیاں ہوندیاں سن. جب رل کے ٹر پویے تو کری دا نہیں، رل مل کے انجی وہ کثیر لشکر ہوندا سی تے او دے وچ سارے معاملات مکمل کر کے چلدے سن. حضرت اسماء فرما دیاں نے علی کسے کام وچ مشغول. عصر دی نماز دا ویلا آ گیا، نبی پاک سرکار نے مصلی امامت تے کھڑے ہو کے عصر دی نماز پڑھائی. صحابہ کرام نے نبی پاک دے پیچھے کھڑے ہو کے نماز پڑھی. کڈے خوش نصیب نے جنہاں نے نبیاں دے امام دے پیچھے نماز پڑھی ہے. اور ایتھوں میں ایک عقیدے دی کلی پڑھ کے تاں اگے علی پڑھنا اچھی سبحان اللہ کھوتے. بھئی بڑے خوش نصیب مقدرہ والے او لوگ جنہاں نے نبیاں دے امام دے پیچھے نماز پڑھی. صدقے نہ چاہیے او سستی ابو بکر صدیق تو جیدے پیچھے نبیاں دے امام نے خود نماز پڑھی ہے. اچھا نبی پاک نے نماز پڑھی ہے، سردی صحابہ نے بھی پڑھ لی. وہ جڑے کم کاج وچ مصروف سن پھر ہوندا ہے بھئی چلو بعد پڑھ لینے. موقع دی مناسبت دے نال جناب علی لیٹ ہو گئے تے نبی پاک سرکار دی بارگاہ وچ حاضر ہوئے بھئی جو کچھ ہے سی میں کم نمٹا آیا کر آیا. حضور دے خیمے دے وچ تشریف لے جدوں حضور نے فرمایا علی ادھر آ بیٹھ جا. علی نو بٹھا کے نبی پاک نے اپنا رخ انور رکھیا نا علی دی گودی وچ. سواد نہیں آیا گل دا؟ اوتھے ابو بکر دی گودی، ایتھے علی دی گودی.
جسے چاہا در پہ بلا لیا، جسے چاہا اپنا بنا لیا۔ یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ میاں میں اگے بھی گزارش کرنا ہوں نا، اے امتی دا توک نہیں کہ بندہ ایویں بڑ بڑ کردہ پھرے، ایویں بک بک کردہ پھرے، نبی نو اینج کرنا چاہیے سی تے اینج نہیں سی کرنا چاہیے۔ تو ماما لگنا کار رسالت کار نبوت دے اندر امتی دا توک نہیں بندا، کیوں مداخلت کی کوشش کرے؟ نبی جیویں بھی کرے امتی دا حق بندا ہے، آکھے سبحان اللہ۔ جے ویکھے نبی نے علی دی گودی میں اپنا سر رکھے تاوی آکھے سبحان اللہ، جے ویکھے صدیق دی گودی میں سر رکھے تاوی آکھے سبحان اللہ۔ جے ویکھے نبی نے حسنین نو اپنے سینے دے تے لٹایا ہے تاوی، تے جے ویکھے شیخین نو اپنے مزار دے وچ سلایا ہے تاوی سبحان اللہ۔ نبی پاک نے فرمایا علی آنا ادھر، بٹھا کے اپنا سر رکھیا گودی علی دی اندر، رخ انور سرکار دا علی دی گودی دے اندر۔ اسماء بنت عمیس فرما دیا نے کہ نبی پاک نو نیند نہیں سی آئی، کی ہویا سی؟ کان یوحا الیہ، رسول پاک نو وحی دے آثار نازل محسوس ہوئے، وحی دے آثار، سرکار نو غنودگی محسوس ہوئی کہ وحی دے معاملات نے۔ حضرت علی فرماندے نے جدوں اور جگہ تو روایت پڑھنا پیا، علی فرماندے نے جدوں نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم نے میری گودی میں سر رکھیا تے وحی نازل ہوئی تے میری ران کڑ کڑ کرن لگ پئی تے سرکار نو پسینے تے تریلیاں، اس واسطے اللہ فرماتا ہے نا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ، پہاڑاں دے اوتے نازل کر دے تے ریزہ ریزہ ہو جاندے، اوے تے محمد دا مبارک قلب ہے۔ اجے بھی آندا ہے کہ میں تے نبی اکو جائے، کملا ہو گئے ہیں۔ میاں جناب علی المرتضیٰ دے سر انور دے اندر رکھیا، اپنا گودی سر رکھیا، وحی دے آثار شروع ہوئے۔ حضرت اسماء فرماتی ہیں فلم یصلی العصر حتی غربت الشمس، سورج غروب ہو گیا، شام دا ویڑا بالکل قریب، تے نبی پاک سرکار دے وحی جاری ہے۔ نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم اپنی مرضی نال اٹھے، خطبہ تو بڑا کچھ بیان کر دینے کہ علی دی اکھاں میں چانسو آ گئے بھی میری نماز رہ گئی، وہ کرمالیا نماز رہ گئی سی، مصطفیٰ دی اطاعت دا نہ تے نماز ہے۔ میں 11 کتابہ 12 اچ پڑھی حدیث، مگر مینوں الفاظ نہیں مل سکے، تے کوشش کرنی چاہیے اپنی طرفوں الفاظ ایڈ یا اضافہ نہ ہی ہوئے، وہی بیان ہوئے جو کچھ لکھیا ملتا ہے۔ اچھا اس گل وچ کیا علی دی شان تھوڑی ہے جڑی اگے پڑھن لگا میں ہن علی دی اکھاں وچ آنسو لیا کے تے لازمی تسیں بیان کرنا ہے۔ اگوں گل سنو، اگوں بڑا مزے نے، بڑے لطف نے۔ فرماتی ہیں کہ علی المرتضیٰ نے کچھ عرض نہیں کی تھی، بلکہ نبی پاک سرکار اپنی مرضی نال اٹھے تے حضور نے خود علی نو پوچھیا کیا علی تو نماز پڑھ لئی ہے؟ اصلیتا یا علی، کیا تو نماز پڑھ لئی؟ عرض کی تھی لا، سنے میں نماز نہیں پڑھی۔ ہن اگوں سنو نماز دی فضیلت اور نماز دی حقیقت۔ حضرت اسماء فرماتی نے جدوں علی نے عرض کی تھی کہ سونے میں نماز نہیں ادا کی تھی، فرفع یدیہ، رسول اللہ نے ہاتھ اٹھا لے۔ اور اگلا جملہ میں پڑھنا تا ہے جے میرے آکھن تے ہاتھ اٹھا کے آکھو سبحان اللہ۔
حضرت جناب اسماء فرماتی ہیں نبی پاک نے اپنے ہاتھ اٹھا لے، ہاتھ اٹھا کے میرے نبی نے چند لفظ بول کے اللہ دی بارگاہ دے اندر مناجات کی تھی، اللہ دی بارگاہ دے اندر التجا کی تھی، اللہم انہو کان فی طاعتک فی طاعت رسولک او کما قال میرے نبی نے اللہ دی بارگاہ دے اندر دعا کی تھی، نیلی شاد دیا مالکا ساری کائنات دیا خالقا، علی تیری اطاعت وچ سی، تیرے رسول دی اطاعت دے اندر سی، یا اللہ فردد علیہ الشمس نیلی شاد دیا مالکا، سورج نو علی دی نماز واسطے واپس لوٹا دے، سورج نو علی دی نماز دے واسطے واپس لوٹا دے۔ اور میرے نبی دعا کرن اللہ قبولی نہ کرے سوال ہی پیدا نہیں ہوتا، ایسے واسطے عشق محبت بادشاہ بریلی دے تاجدار امام اہل سنت اعلی حضرت احمد رضا خان تاجدار بریلی آپ فرماتے ہیں جب میرے نبی نے دعا کی تھی کہ یا اللہ سورج نو واپس عصر دے مقام دے لٹا دے، ادھر کی ہویا وہ تو جس کا جا پر بہار قبول، نبی دی دعا نو جڑا جوبن ملتا ہے وہ قبولیت دی بہار ملتی ہے، وہ تو جس کا جا پر بہار قبول، اس نسیم اجابت پہ لاکھوں سلام، اس نسیم اجابت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں گرامی قدر حضرت جناب اسماء بنت امیس فرما دیا نے فرأیتها غربت الشمس، فرما دیا نے میں اکھاں نال ویکھی ہے جنی دیر نبی پاک نے دعا نہیں سی کی تھی، نبی نے اللہ کے مناجات نہیں سن کی دیا، اونی دیر سورج ڈوبیا ہویا سی، سورج غروب ہویا سی، ادھر جدو نبی نے دعا منگی ہے فرما دیا نے ثم رأیتها، میں پھر دوبارہ سورج وال تکیا، طلعت ما غربت، جڑا سورج غروب آ گیا سی واپس طلوع آ گیا، سورج واپس طلوع آ گیا، پھر بریلی دا تاجدار یاد آیا، پھر بریلی دے تاجدار دی یاد آئی، آپ فرماتے میں تیری مرضی پا گیا سورج پھرا الٹے قدم، تیری مرضی پا گیا سورج پھرا الٹے قدم، تیری مرضی پا گیا
اللہ اسماء فرما دیا نے نبی پاک نے دعا کی تھی ثم رأيتها طلعت ما غربت جڑا سورج غروب ہو چکیا سی واپس طلوع ہو گیا نماز عصر کو قربان کر کے ان کی ہستی پر نماز عصر کو قربان کر کے ان کی ہستی پر علی مولا نے بتلایا عبادت ہو تو ایسی نعرہ حیدری. یہ جڑا لفظ حیدری بولنا ہے نا مولا علی نال منسوب کر کے حیدر حیدر تو حیدری ہے نا اے آپ دا جڑا لقب حیدر ہے اے بھی کرامت ہے. ہولی آکھو خا سبحان اللہ. آپ دی والدہ محترمہ حضرت جناب فاطمہ بنت اسد آپ فرمادیاں نے کان ردیان فی مہدہی میرا بیٹا اجے پنگوڑے دے اندر دودھ پیندا سی تے پنگوڑے وچ سی بالکل چھوٹا بچہ سی علی فقصدتہ حیتاً ایک سانپ آ گیا انہیں قصد کیتا ارادہ کیتا علی نو نقصان دین دا. سانپ ہر حال دے اندر دشمن دے نال تشبیہ رکھدا ہے حتیٰ کہ خواب دے اندر بھی آ جائے جڑی حیت جڑی حالت جڑی کیفیت نال تسی سانپ نو ویکھو گے دشمن تانوں اسے رنگ وچ نظر آوے گا جی خواب وچ بھی. جناب علی بچے سن تے انہیں آ کے ڈسن دا ارادہ کیتا. آپ دی والدہ فرمادیاں نے فن حضر من مہدہی لقتلہا میں حیران رہ گئی کہ میرے پہنچن تو پہلا میرا پتر علی جھپٹ کے انہوں پکڑ دے پکڑ کے ٹکڑے ٹکڑے کر دیتے. فتعجبت حیران رہ گئیاں کہ بچہ چھوٹا جا سانپ دے اپنے دشمن دے نے ٹکڑے ٹکڑے کر دیتے نے. فرمادیاں نے میں اجے حیرانی دے عالم وچ ڈبیاں تے فوراً فسمعت ہاتفاً اللہ نے غیبی فرشتہ بھیجیا انہیں پردیاں وچ رہ کے میں نو آواز سنائی اور جگہ بی بی پریشان ہون دی لوڑ نہیں حیران ہون دی لوڑ نہیں اے بچہ عام نہیں اچھی سبحان اللہ آنکھوں کے تے بولا گا اے بچہ عام نہیں ہاذا حیدر پانچ باری سارے بولو حیدر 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 نعرہ حیدری بی بی ہاذا حیدر ان حضر من مہدہی الی عدوہ فقتلہ ہاذا حیدر. بی بی حیران اور دی لوڑ نہیں اس زندگی بچ جدو بھی دشمن دے سامنے جاوے گا اے جدو بھی سامنے جاوے گا حیدر بن کے سامنے آوے گا. اے ڈرن والا نہیں میدان میں نکل کے لڑن والا ہے. اچھا جڑا لفظ حیدر ہے ہن ان دی تھوڑی جی ڈیفینیشن سنو ایٹمالوجی تو نہیں مگر ڈیفینیشن تعریف. عربی جڑی ہے بڑی فصاحت و بلاغت والی زبان ہے وہیں تو پنجابی بھی بڑی فصاحت والی ہے یہ تو بھی اپنی ٹھٹ نے ہاں جی لیکن ساڈا اے وے بھی ساڈی زبان ایڈی کوئی مقبول نہیں ہوئی ایویں لوکل سطح دی چھوٹی جی ساڈی زبان ہے. چلو اسی خوش ہاں یہ بھی اپنا ہی سواد ہے جی ہاں جی. میں تو دسنا پنجابی جدوں میں لاسٹ ٹائم گیا نا جدے عمرہ شریف دے واسطے تے جدے محفل ہوندیاں نے سنگی ساڈے علاقے دے کرواندے نے تے وچ عربی بھی آؤندے نے انہاں نوں ہور کوئی سمجھ آوے نہ آوے
اللہ علی نبی تے محمد دی انہوں بڑی سمجھ ہوتی ہے. تے پھر جدوں میں پنجابی شعر بولنا تے پھر اس ٹائم وہ بھی جھوم دے نے تے وہ پھر بڑا مزہ ایک آتا ہے, لطف آتا ہے. انہوں نے کوئی ہلکی پھلکی گفتگو کریے نا عربی دے اندر, وہ آتے ہیں یار سانو سمجھ نہیں آتی پر اینا سانو پتہ لگتا ہے بھئی تسی جڑی گل کردے ہو پے تسی نبی پاک دی محبت وچ ڈوب کے کردے ہو پے, مدینے والے دی محبت وچ کھب کے کردے ہو پے, اینا کو سانو بھی پتہ لگتا ہے. اچھا پنجابی چ جویں کھجور درخت نو بھی کھجور آکھیا جاندا ہے, وہ دے پھل نو بھی کھجور آکھیا جاندا ہے. اگوں دی کوئی ہور بھی قسم نے, کچی کھجور ہوئے تو ان کی آکھیدا ہے ڈوکا. مطلب اے فصاحت و بلاغت دے معاملات نے. این جی جڑی عربی زبان ہے نا این دے وچ بھی کھجور دیاں مختلف حالتاں دے مختلف نام نے. علا حاصل قیاس شعر دیاں مختلف کیفیات, مختلف حالات تے مختلف معاملات دے مختلف نام نے. مثلا اسد اے بھی شعر ہے, او چلو میرے میں بھی شعر ہی ہاں, وہ تسا جس ٹائم سننا تو کہنا بھی یہ کیویں دا شعر ہے. اسد دی میں تعریف دسنا, اسد, زرغام, غضنفر, زیغم, حمزہ, عباس تے پھر ڈگری آندی ہے حیدر دی. 1 2 3 4 5 6 حالتاں کراس کر کے پھر حالت آندی ہے حیدر دی, پھر شان آندی ہے حیدر دی. سنو اسد کنوں آتے ہیں, شیر جدوں مست ہو کے اپنی کچھار دے اندر آرام کرے, پاؤں سمیٹ کے بیٹھا ہوئے جاگو میٹھی حالت دے اندر, اس جاگو میٹھی میرے لئے ویکھے جے انج جاگو میٹھی حالت نو اسد آکھ دینے. اس کیفیت نو کی آکھ دینے, شیر دی اس کیفیت نو اسد آکھ دینے. پھر شیر نو خیال آوے بھی میں جنگل دا بادشاہ ہاں, میں چہل قدمی نہ کرا جنگل وچ نکل کے. او کچھار تو باہر نکل کے جڑی چہل قدمی کردہ ہے نا, او دی اس چہل قدمی دی حالت نو زرغام آکھ دینے. پھر جدوں چہل قدمی دے دوران انہوں کوئی شکار نظر آ جائے تو وہ شکار نو ویکھنا شروع کرے, فوکس کرے, شکار دے اتے او دی نظر دے فوکس کرن نو غضنفر آکھ دینے. پھر جدو او فوکس کر کے شکار دی طرف ہلکے ہلکے قدم اٹھانا شروع کرے, او دی ہلکی ہلکی اس ٹور نو زیغم آکھ دینے. پھر جدو اوہی زیغم اپنے شکار دوتے حملہ کرے انہوں حمزہ آکھ دینے. جدو حملہ کر کے شکار نو شکنجے دے وچ لے لوے اور او دا جینا دو بھر اور مشکل کر دے وے, او دی اس کیفیت نو عباس آکھ دینے. تے جدو شکنجے وچ پوری پاور, پوری قوت, پوری طاقت دے نال لے کے او دا خون چوس لوے, پھر او دے ٹکڑے ٹکڑے کرے, ٹکڑے ٹکڑے کرن دی حالت نو حیدر آکھ لینے. تے احمد تے نہیں سی جناب علی نے مرحب نو اوتھے خیبر ویچا کیا, تو اسے کہا میری ماں نے میرا نام مرحب رکھے ہے. آپ نے فرمایا چپ ہے, سمتنی امی, تیری ماں تیرا نام مرحب رکھے ہے, میری ماں نے میرا نام حیدر رکھے ہے. آپ نے فرمایا علی سے تو لڑ سکے تیری عقل کا پھیر ہے, علی سے تو لڑ سکے تیری عقل کا پھیر ہے, تو شیطان کی لومڑی اور وہ خدا کا, اونچی بولا مزہ نہیں آیا, وہ خدا کا شیر ہے, تو شیطان کی لومڑی اور وہ خدا کا. جب مولا علی نے انہوں چت کر کے گرا دیتا تے مولا علی دے بارے آکھنے لگا ایسی شکست فاش مجھ کو آج پہلی بار ہے, دل یہ کہتا ہے
جڑا دشمن دے ٹوٹے ٹوٹے کرے انہوں کی آکھیا جاندہ ہے حیدر. ایک گل سنو تے تقریر ختم کریے. نزہۃ المجالس کے اندر علامہ عبد الرحمن صفوری الشافعی رحمۃ اللہ علیہ وہ نقل فرما دینے کہ جناب علی دی بارگاہ دے اندر آپ دا ایک محب چاند بڑا آیا تے آ کے اس گزارش کی تھی جناب انی ارید السفرہ میں سفر دا ارادہ رکھنا. آپ نے فرمایا جا. اکھا لگا جی فلاں علاقے وچ جانا ہے تے رستے وچ جنگل ہے ڈرنا وا میں. آپ نے فرمایا تینوں کا دا ڈر ہے؟ اکھا لگا جی اخاف من السبع اوتھے ایک درندہ ہے مشہور جڑا بھی بندہ جانتا ہے انہوں وہ تنگ کردہ ہے پریشان کردہ ہے تے میں اس درندے تو ڈرنا وا. پیارے علی تسی مشکل کشا ہو میری مشکل کشائی کرو. جناب علی المرضان اچھا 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 او جنگل اوتھے درندہ ٹھیک ہے ٹھیک ہے میرے ویکھے جی. آپ نے بجائے اس دے بھی انہوں کوئی وظیفہ دیں دے کوئی دعا دیں دے یہی بنتا سی نا. آپ نے اپنی انگوٹھی اتاری تھما دیتی. وہ حیران بھی ایک ہی ماجرا منگی گندم ہے ملدے چنے نے پہ سوال گندم جواب. میں گزارش کی تھی اے بھی ہوتے درندہ ہے تے اے میں نے انگوٹھی عطا فرما دینے پہ. آپ نے فرمایا میاں ٹینشن نہ لے تو آکھیا بھی ہوتے درندہ ہے جی درندہ ہے تو آکھیا میں نو خوف ہے میں نو ڈر ہے جا بے خوف ہو جا تے ڈر لا دے. جی اینو کی کرنا ہے؟ آپ نے فرمایا جدوں او درندہ جنگل وچ تیرے آوے نہ سامنے ان دے سامنے اے میری انگوٹھی کر چھڑیں جڑے نال رڑ کے خطاب سن دینے پہ بولو سبحان اللہ. انگوٹھی میری او دے سامنے کر چھڑیں اس جا الصبع انگوٹھی او دے سامنے کر کے فقل لہو انہوں اینا کو آگ چھڑیں ہاذا خاتم علی ابن ابی طالب. اے انگوٹھی ویکھ لے اے انگوٹھی علی ابن ابی طالب دی انگوٹھی ہے. انہاں کو کہہ چھڑیں تیرے نیڑے نہیں آوے گا. ٹھیک ہے جی چلا گیا. ان جدو جنگل گیا تے اس بھی انگوٹھی ہاتھے پھڑی ہے. درندہ آ گیا. جدو درندہ آیا درندہ اپنے طریقے دھاڑ دا ہویا حملے دے واسطے حملے دی نیت نال آیا. انہیں فوراً انگوٹھی دے سامنے کر دیتی. تنال بول کے آتا ہے ہاذا خاتم علی ابن ابی طالب. اے انگوٹھی علی ابن ابی طالب نے مینوں عطا کیتی ہے. اے علی ابن ابی طالب دی انگوٹھی ہے. فلما رآہ السبع جدو اس درندے نے انگوٹھی نو ویکھیا رفع رأسہ الی السماء درندے نے اپنا سر آسمانہ ول اٹھایا. سر آسمانہ ول اٹھا کے ہمامہ تھوڑی جی انہیں گفتگو کی تھی آسمانہ ول منہ کر کے گفتگو کی تھی. ثم الی الارض کذالک پھر انہیں زمین ول اپنا منہ کی تھا زمین ول منہ کر کے انہیں تھوڑی جی گفتگو کی تھی. ثم الی المشرق پھر انہیں مشرق کی طرف منہ کی تھا مشرق ول منہ کر کے انہیں تھوڑی جی گفتگو کی تھی تھوڑا جا کلام کی تھا. ثم الی المغرب پھر مغرب ول منہ کر کے انہیں تھوڑی جی گفتگو کی تھی. ثم ذهب مہرولا جب انہیں مغرب ول منہ کر کے تھوڑی جی گفتگو کر لی انہیں کوئی سمت نہیں ویکھی انہیں کوئی سمت نہیں ویکھی. سر پٹو کے دوڑنے لگ پیا جنہیں منہ آؤں ہے بس درختوں نو کراس کر دیا دوڑ گیا شور لگا کے اتھوں بھاگ گیا. مشکل کشا علی علی حاجت روا علی
मुश्किल कुशा जनाब अली दी बारगाह विच हाजिर होया जनाब अली दी बारगाह विच हाजिर हो के तराने अल्लाह ने पे मुश्किल कुशा अली अली हाजत रवा अली मुश्किल कुशा अली अली हाजत मुश्किल कुशा अली अली हाजत रवा अली मुश्किल कुशा अली अली हाजत जनाब अली ने दरबार के अंदर खड़ा हो के आखिर लगा जनाब मैं कुछ गुफ्तगू करना चाहना जनाब अली मुर्तजा ने फरमाया बोल की गुफ्तगू करना चाहना जनाब अली ने अंगूठी पेश करके शुक्रिया अदा किया आखिर लगा प्यारी अली तुहाडा शुक्रिया तुहाडी अंगूठी ना हुंदी ते मैं मारिया गया अगर अंगूठी ना हुंदी ते मैं मारिया गया मैनू तुहाडी अंगूठी ने बचा लिया मैनू तुहाडी अंगूठी ने बचा लिया अजे भी समझ नहीं आई जिस अली दी अंगूठी विच इतनी ताकत है जिस अली दी अंगूठी विच इतनी ताकत है उस अली दी मुबारक उंगली विच कितनी ताकत आवेगी जिस अली दे मुबारक एक उंगल विच इतनी ताकत है अली दे पंजे विच कितनी ताकत आवेगी जिस अली दे पंजे विच इतनी ताकत है अली दे पूरे बाजू विच कितनी ताकत आवेगी जिस अली दे बाजू विच इतनी ताकत है जिस अली दे बाजू नू अल्लाह ने इन्नियां शर्फां दित्तियां ने पूरे वजूद नू कितने शर्फ अता कीते आणगे समझ होनी चाहिए लोकां नू पंज तन पाक दी जिथे अली जैसे एक तन दी कुव्वत ए आलम है ओते पंजा तना दी कुव्वत की आलम आवेगा जनाब अली मुर्तजा नु आखन लगा अगर तुहाडी अंगूठी ना हुंदी मैं हलाक हो जांदा मैं मारिया जांदा आपने फरमाया अगे बाल आखन लगा जनाब जिवें मेरे तरफ दरिंदा दौड़िया मैं अंगूठी नु तुहाडा तारफ करवा के आखिया ए अली दी अंगूठी है प्यारे अली ओने आसमाना वल रुख कीता आसमाना वल रुख करके थोड़े देर कलाम करके फिर ज़मीना वल कलाम कीता फिर मशरक वल मुँह करके फिर मगरब वल मुँह करके कलाम कीता सुम्मा ज़हाबा महरूलन फिर उन्हें कोई आओ थाओ नहीं वेखिया कोई सिमत नहीं वेखी बस नसदा जांदा दौड़दा जांदा नस गया अली ने फरमाया जान ने उन्हें आसमाना वल मुँह करके की कलाम कीता है आखन लगा जी मैनू तो नहीं पता अलबत्ता मैं उहदे बोलन दी आवाज़ ज़रूर सुनी है लेकिन पता नहीं वो की आंदा पिया अली ने फरमाया असी दस देने असी इत्थे बह के दस देने वो की आंदा सी पिया प्यारे अली दसो की आंदा सी पिया आपने फरमाया उन्हें जदों आसमाना वल रुख कीता उन्हें आसमाना दे रब दी कसम खाई उन्हें आसमाना नू गवाह बना के आखिया ऐ आसमान मैनू तेरे उस रब दे हक होने दी कसम है जिन्हें तेनू उठा के रखे है बगैर सतूना तो जिन्हें तेनू उठा के रखे है मैनू तेरे उस रब दे हक होने दी कसम है ज़मीनों सत्ता ज़मीना नो मुखातबे करके आखिया ऐ अर्दो ऐ ज़मीनों मैनू तुहाडे उस रब दी कसम है जिन्हें तुहानू बनाया जिन्हें तुहानू तखलीक फरमाया फिर उन्हें मशरक वल सूरज वल मुँह करके आखिया ऐ मशरक मैनू तेरे रब दे हक होने दी तेरे रब दी कसम है ओ रब जिन्हें तेरी तरफ सूरज नू तलू कीता है जिन्हें तेनू मशरक बनाया मैनू उस रब दे हक होने दी कसम उस रब दे हक होने दी कसम है जिन्हें सूरज नू मगरिब वल गरूब कीता है उन्हें इन्हां सिमतां दियां कसमां उठा के उन्हें इन्हां सिमतां दियां कसमां उठा के चार सिमतां दियां कसमां उठा के फिर उन्हें एक गल कीती है हुण मैं पढ़ाओ गल तुहाडे सामने जनाबे अली ने फरमाया उन्हें अल्लाह दियां कसमां उठा उठा के आखिया उन्हें अल्लाह दियां कसमां खा खा के आखिया उन्हें आखिया मैनू अल्लाह दी
قسم اللہ دی حق کون دی قسم ہے لا جڑے عربی نو کچھ سمجھ دیا لا آسکونو بے بلاد لا آسکونو بے بلاد انہیں آکھا میں ہن اس علاقے وچ رہنا ہی نہیں مینو اللہ دی قسم ہے میں اس علاقے وچ نہیں رہنا تو او بھاگ گیا مینو اللہ دی قسم ہے میں اس علاقے وچ قیام نہیں کرنا پیاری علی انہیں کیوں قیام کرنا پسند نہیں کیتا علی نے فرمایا او اللہ نے قسم اٹھا اٹھا کے بیانا سی لا اسکن بے بلاد یشکونی فیغا لے علی ابن ابی طالب جنی دیر علی بن ابی طالب نے اگے میری شکایت کسے نہیں لائی میں حکومت کیتی ہے اور لوگی علی نے اگے میری شکایتاں کرن لگ پہنے اچھی بار سبحان اللہ اور لوگی علی نے اگے میری شکایتاں لگان لگ پہنے اور لوگی علی نے اگے میری شکایتاں لگان لگ پہنے جتھے علی دے سامنے میری شکایتاں ٹر جان علی مجبور ہو کے اپنی انگوٹھی میرے سامنے کھالی چھٹے مینوں کون علی دا محب آکھے گا کہ میں علی دی انگوٹھی
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمد عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أكرمكم عند الله أتقاكم صدق الله مولانا العلي العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول اللہ. دو عالم پہ ابرے کرم چھا گئے ہیں، دو عالم پہ ابرے کرم چھا گئے ہیں. اگلا جملہ سنو گے تو تڑپو گے. دو عالم پہ ابرے کرم چھا گئے ہیں، علی آ گئے ہیں، ولی آ گئے ہیں. دو عالم پہ ابرے کرم چھا گئے ہیں، علی آ گئے ہیں، ولی آ گئے ہیں. جو منکر ہیں سارے وہ گھبرا گئے ہیں، علی آ گئے ہیں، ولی آ. یہ رتبہ کسی ہے پایا، علی دیکھو کعبے میں تشریف لایا، علی
تشریف لایا، فضیلت خدا سے بڑی پا گئے ہیں، علی آ گئے ہیں، ولی آ گئے ہیں، دو عالم پہ ابر کرم چھا گئے ہیں، علی آ گئے ہیں، ولی مناؤ سبھی جشن تیرا رجب ہے، مناؤ سبھی جشن تیرا رجب ہے، ہوا مہربان دونوں عالم پہ رب ہے، ہوا مہربان دونوں عالم پہ رب ہے، فقیروں کی قسمت وہ چمکا گئے ہیں، علی آ گئے ہیں، ولی گونج پہ جائے، علی آ گئے ہیں، ولی آ گئے ہیں، جو منکر ہیں سارے وہ گھبرا گئے ہیں، علی آ گئے ہیں، ولی ادا پہ میں تیری جاؤں قربان مولا، یا علی ادا پہ تیری جاؤں قربان مولا، اٹھایا نبی نے میرا لکھنا، اٹھایا نبی نے تو آنکھوں کو کھولا، اٹھایا نبی نے تو آنکھوں کو کھولا، نہیں ان سا کوئی یہ بتلا گئے ہیں، علی آ گئے ہیں، ولی روٹھے جو سارا زمانہ تو روٹھے کبھی تیرا خالق کو سجدہ نہ چھوٹے، کبھی تیرا خالق کو سجدہ نہ چھوٹے، یہ سرتاج زہرا کے فرما گئے ہیں، تعلیم مرتضی یہ سرتاج زہرا کے فرما گئے ہیں، علی آ گئے ہیں، علی خیبر وال توجہ کرے جس طرح نادان مرحب تھا قسمت کا ہارا، علی سے تو لڑ سکے